آقا دی محفل سجاندے جڑے آقا دی محفل سجاندے جڑے بولو آقا دی محفل سجاندے جڑے سجاندے جڑے آقا دی محفل سجاندے جڑے آندے آقا وی انہاں دے ویڑے بولو آقا دی محفل سجاندے جڑے ذکر حضور دیا برکتاں پاندے سن دین جڑے سنا دین جڑے آقا دی محفل سجاندے جڑے بولو آقا دی محفل سجاندے سجاندے جڑے اللہ اللہ رونق بد جاندی ہے اللہ اللہ رونق بد جاندی ہے پڑھنے ناتا جد عاشق تیرے آقا دی محفل سجاندے جڑے آقا دی محفل سجاندے جڑے آندے آقا وی انہاں دے ویڑے بولو آقا دی محفل سجاندے جڑے آقا کرم کر ساڈے غریباں تے آقا کرم کر ساڈے غریباں تے پھر لگ جا رونق سج جاندے ویڑے آقا دی محفل غریباں دے ویڑے آقا دی محفل غریباں دے ویڑے لگ جا رونق سج جاندے ویڑے آقا دی محفل سجاندے جڑے آقا دی محفل سجاندے جڑے اب کس کا ایمان ہے کہ آقا اس میلاد شریف میں آئے ہوئے ہیں اپنے دونوں ہاتھوں کو اٹھا کر ذرا اپنی موجودگی کا اعلان کریں حقیقت ہے ماشاءاللہ ہمارا ایمان ہے ثم الحمدللہ سنیوں کا ایمان ہے مسلک اعلی حضرت شاہ امام احمد رضا کا ایمان ہے کہ جہاں پر سرکار کا ذکر ہو رہا ہوتا ہے وہاں پر سرکار باما ملائکہ اور فرشتوں کے ساتھ یہاں پر تشریف فرما ہوتے ہیں سبحان اللہ کہیے گا اب شاعر نے خوبصورت مصرع بیان کیا سنیے گا ذرا ساڈا تے ایمان وے آقا کا جانے ساڈا
ڈاٹے آقا جانے دل تو صدا دین جیڑے آقا دی محفل سجا دین جیڑے بولو آقا دی محفل سجا دین جیڑے آدین آقا بھی اونا دے بیڑے آقا دی محفل سجا دین جیڑے آقا دی محفل سجا دین جیڑے میلاد جیڑے دینے صدا و آباد نے میلاد جیڑے دینے صدا و آباد نے یا رسول اللہ دین جیڑے آقا دی محفل سجا دین جیڑے نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت آقا دی محفل سجا دین جیڑے آدین آقا بھی اونا دے بیڑے بولو آقا دی محفل سجا دین جیڑے علی تو بھی کچھ کھٹے